تا ایندہ بھی کوئی نہ کوئی مقصد ہے، پس منظر ضرور ہے. وہ پس منظر کیا ہے؟ یہ آیت کریمہ تے اس صورت کو لہاون دا کیا مقصد ہے؟ ایک واری لجپال کریم نا بیٹھن تھا اپنے صحابہ کرام کو نبی علیہ السلام نے درس دیتا تے آقا علیہ السلام درس کرشی درے دے بیٹھے ہیں پچھلیاں امتان دیاں عمران دسیں دے بیٹھے ہیں. جرہ پچھلے امتان گزرے نا جی نوح علیہ السلام دی امت گزری، حضرت موسیٰ علیہ السلام دی امت گزری، عیسیٰ علیہ السلام دی امت گزری، یعقوب نبی دی امت گزری، اسحاق نبی دی امت گزری، ابراہیم علیہ السلام دی امت گزری. انہاں ساری امتان دے حال تے احوال دسیں دے بیٹھے ہیں. بالخصوص اندے وچ انہاں امتان یا عمران دسیں دے بیٹھے ہیں بھی انہاں دی عمرہ کتنے ہیں، انہاں کو اللہ نے عمرہ کتنا دیتا ہے. جی میں حضرت نوح علیہ السلام کو اللہ تعالیٰ نے 1000 سال عمر دیتی ہے. کتنی؟ ساری عمر زیادہ سارا بندہ کتنا ویندے 60 70 75 ایو تک ویندے بس. تے پچھلیاں امتاں جڑے عمرہ ہیں نا وہ بہت زیادہ ہیں. 1000 سال ایک اللہ دے نبی دی عمر ہے جندا نا حضرت نوح نبی ہے. تے ایویں کئی لوگاں جا عمرہ گزرے تے ایک انہاں دے وچ ایویں ایک بھی بندہ بھی ہے اون دے بارے تو دسے نا ایویں حضور پچھلے عمرہ دا امتاں جا عمرہ دسے دے بیٹھے ہیں نا بھی انہاں دے تے اتنا عمرہ ہیں تے او عبادتاں کریندے ہیں ریاضتاں کریندے ہیں. تے صحابہ کرام جڑے بیٹھے ہیں نا او تعجب وچ آ گئے. تعجب دے نال کئی صحابہ انہاں دے وچ روون بہ گئے. حضور جو قصے سنائے پچھلی امتاں دے عمرہ دے دسے تے صحابہ روون بہ گئے. کئیاں دے ہنجو ڈھائے پیاں. تو آقا نبی علیہ السلام فرمایا یار میرے صحابہ رو دے کیوں ہوئے؟ وجہ کیا ہے روون دی؟ صحابہ عرض کہتے یا رسول اللہ ساریاں عمرہ تاں زیادہ 60 سال ہیں 70 سال تھی سن ساریاں تاں تھوڑیاں عمرہ ہیں. تے جیرے سارے کو پہلے امتاں گزر گئے نا انہاں دے تو عمرہ بھی زیادہ ہیں تے او وقت عبادتاں ہی زیادہ کریں دے حسن تا انہاں جا عمرہ بھی زیادہ تا او عبادتاں بھی زیادہ سارے کو کریں دے حسن. ساکو دے رب نے عمرہ بھی گھٹ دیتے ہیں عبادتاں بھی گھٹ حسن ساریاں. اساں تو انہاں دے مرتبے تے مقام کو نہیں پہنچ سکتے. جب اے لجپال کریم نے صحابہ دی رنجیدگی ڈٹھی نا تو حضور نے بھی فرمایا واقعی گل تو تمہاری ٹھیک ہے کہ جب پچھلے امتاں گزرے انہاں نے عمرہ بھی زیادہ تے انہاں دی عبادتاں بھی زیادہ حسن تو کو تو مرتبہ اور مقام او عبادت دا ثواب شاید نہ ملے. جب اے لجپال کریم نے ڈٹھا نا اے صحابہ دی رنجیدگی ڈٹھی تو حضور دا دل بھی غمگین تھی گیا. اور جب اللہ پاک نے اپنے محبوب دے دل کو رنجیدہ ڈٹھا نا تو اللہ تبارک و تعالیٰ اپنے محبوب دے دل کو رنجیدہ نہیں تھی ونڈیندہ. رب نے جبرائیل کو بھیجا ون میرے محبوب کو تسلی دے کے آ تسلی دے کے آ. تو جبرائیل امین حاضر تھا اور اللہ تبارک و تعالیٰ نے آیت کریمہ لیلۃ القدر والی یہ سورت انا انزلناہ فی لیلۃ القدر والی یہ سورت اللہ نے دیتی محبوب کو. فرمایا محبوب رنجیدہ نہ تھی وہ تو آپ کو دکھ کرن دی تکلیف تے تو آپ کو غمگین تھی وڑ دی اے کوئی گل نہیں. پچھلے امتاں جو عمرہ ٹھیک ہیں انہاں دا عبادت بھی ٹھیک ہو سن لیکن تمہاری امت اگر ہکی رات لیلۃ القدر دی رات بھی جاگ کے گزاری چاہ عبادت کریں دی رہی تو میں رب 1000 مہینہ دی عبادت دا ثواب عطا فرما دے سا. یہی واقعہ تے اللہ تبارک و تعالیٰ اپنے محبوب کو اس صورت دیتی تے صورت دے کے تے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر. اجری لیلۃ القدر کوئی عام نہیں، یہ 1000 مہینہ دی عبادت تو افضل ترین رات ہے. دوجہ بھی شرح نزول نے لکھے کہ اللہ کے محبوب علیہ السلام نے